بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بہناں بھائیاں، کی حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب نوں تندرستیاں دیوے۔ جو میرے بہناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے، جو بے اولاد انہاں نوں اولاد دیوے، جو بے گھر اللہ پاک انہاں نوں گھر دیوے۔ آمین۔ جی بسم اللہ، ماشاءاللہ نویں صبح ہو گئی، اللہ پاک سب نوں تندرستیاں دیوے تے اللہ پاک اپنے سب دے، میرے بہناں بھائیاں دے کاروبار وچ برکت عطا فرماوے۔ تے لگے آں نواں ولاگ شروع کرن۔ اللہ پاک سانوں سب نوں خوشیاں دیوے، ڈھیروں ڈھیر خوشیاں دیوے اللہ پاک سب میرے بہناں بھائیاں نوں، جو میرے بہناں بھائی ہن، سب نوں خوشیاں دیوے اللہ پاک، سب نوں تندرستیاں وی دیوے، خوشیاں وی دیوے۔ تے اگ وی سویرے سویرے تنگ کیتی ہلی، جیہڑی نہیں بلن لگی، کیونکہ رات نوں نا تریل بہت زیادہ پیندی ہے تے دھند وی انی کو زیادہ ہے نا، کوئی چیز نہیں نظر آندی نیڑے تریڑے۔ تاں آ بس درخت جیہڑے دو کھڑن، ایہی ہن ماڑے موٹے نظر آندے، لیکن نظر نہیں کوئی چیز آندی۔ تہانوں دکھا دینے آں راستے وی جیہڑے ہن۔ دھند پے رہی۔ او اگے راستہ سی، جس راستے توں اسی لنگھ کے جاندے آنے آں نا، او راستہ دیکھو جی، کوئی نہیں نظر آ رہیا، صرف آ ماڑیاں موٹیاں فصلاں ہی ہن نظر آندیاں پیاں۔ کنی دھند پے رہی۔ او درخت ہن ماڑے موٹے نظر آندے پئے۔ دانش دی سبزی والے مینوں انے دن ہو گئے نہیں گئی آں، تے لگدا ہے ماشاءاللہ چون ہی ہو گئی ہونی ہے۔ تقریباً 7-8 دن ہو گئے میں نہیں گئی آں۔ بہت زیادہ دھند پے رہی، چیک کرو کنی دھند ہے۔ اللہ پاک سب نوں تندرستیاں دیوے، اپنی محفوظ وچ رکھے۔ کیونکہ جنہاں گڈیاں تے جانا، موٹر سائیکلاں تے جانا، جنہاں نوں مجبوری انہاں راستے جانا، اللہ معاف کرے، ایکسیڈنٹ وی ہو سکدے نیں۔ جیہڑا انی دھند پیندی پئی، انہوں کوئی چیز نظر نہیں آندی۔ تے اللہ پاک سب نوں تندرستیاں دیوے۔ تے کسے دی دھی جا رہی یا کسے دا پتر جا رہا یا کسے دی بہن جا رہی، خیر سلامتی جتھے پردیسی جا رہے نیں تے خیر سلامتی اللہ پاک انہاں نوں لے کے جاوے۔ آسن چلو بھئی تھلے مرغیاں ہن تے ایہہ اتے سک جان گیاں، لیکن اتے وی نہیں سکدیاں پیاں، کیونکہ ایسا کوئی پرندہ ہوندا ہے نا تے تھاپیاں نوں پھرول کے ٹر جاندا۔ ساریاں جیہڑیاں نا پھرولیاں پئیاں ہن، خراب ہوئیاں پیاں ساریاں تھاپیاں۔ تے انی سردی وچ سکن ہی نہیں لگیاں ہن، کیونکہ سک تاں جاندیاں تے فیر تاں بندہ سوکھا بالن بال لیندا۔ تے ایہہ میں تھبا اک سارا اودن اکٹھا کیتا سی، بس اتھوں ہی گلا ڈانیاں شانیاں جیہڑیاں نا، ایہہ چک کے تے بالی ویندیاں، بالی رکھی دیاں بھئی چلو گزارا ہوندا جاوے۔ لیکن کوئی نہیں، ایندا وی کوئی نہیں کھاتا اس بالن والا وی، چلو گزارا تاں کردا ہی پیا ہے نا۔ ساڈے پرندے وی جیہڑے نا، صبح صبح پتہ نہیں حال حال کیوں پائی کھڑے۔ چیک کرو، وچ پالک پولک تاں ٹنگی دی ہے، لیکن اوہ گھٹ ہی کھاندے نیں۔ اوہ پرلا جیہڑا نا، اوہ حال بڑا زیادہ، پتہ نہیں طوطی ہے کہ طوطا ہے، مینوں تے وی سُر گئی نہیں انہاں دی۔ فاطمہ نے تے کل شام دے کپڑے دھوتے نیں تے اجے تیکر وچوں نا پانی چوندا پیا، چیک کر سکدے نیں۔ عائشہ دی فراک دے وچ کنا پانی چوندا، کیونکہ جیہڑی نا رات نوں تریل بہت زیادہ پیندی۔ سارے نے وچاری نے ڈبل کر کے سٹے، کیونکہ تھاں بالکل تھوڑا ہے، تے تھلے ہیٹھ اتے پا دیندی ہے، کچھ اوہدے بالن اتے پا دیندی ہے۔ کل فیر شام پے گئی، اس بالن تے وی سو پائے، تے اوہدے تے وی فیر 2 دن لگدے نیں تے سک ہی جاندے نیں۔ ماشاءاللہ دانش دی سبزی تاں ایہہ وی بہت پیاری ہوئی کھلی ہے۔ مٹراں نوں تاں پھل لگ وی گیا ماشاءاللہ، بہت ہی چنگی ہو گئی۔ لہسن وی ماشاءاللہ بہت پیارا ہوندا پیا۔ تے باجرا وی وچ اپنے آپ ہی اگ گیا۔ کیہڑی موسم دا باجرا ہوندا پیا ویکھو جی، اوہ بوٹے جیہڑے نا اک اک بوٹا باجرے دا۔ جوار دے ماشاءاللہ دو سٹے ہو گئے، اک ٹانڈے وچ دو سٹے ہو گئے۔ ویکھو جی، اللہ تعالیٰ دی ویکھو شان کیسی ہے۔ چیک کرو، ویہڑا تے میں لمبیا سی، لیکن مرغیاں نے نہیں رہن دتا، سارا نا خراب ہی انہاں کر دتا۔ ایہہ ویکھو، سارے خراب ہو گئے، بالکل ناکام ہو گئے۔ ہن ایہدے اتے یا تاں ہور مٹی لاواں گی تے تے یا فیر گوہا چنگا بھارا رکھ کے نا تے او گوبر جیہا اتے ملی جاواں گی، فیر ایہہ اکو جیہا ہو جاوے گا۔ کیونکہ اتھے تھاں بالکل ہی نیواں سی، بارش ساری کھلو جاندی ہے اتھے ساڈے لے۔ تے تاں واسطے میں آکھیا چلو نا اتھے لمب دینے آں، نالے تھاں ودھیا ہو جاسی۔ تے اینا تھاں رہ گیا تھوڑا جیہا، ایہہ فیر میں جیہڑا نا یا تاں اج ہی کڈھ لواں گی۔ میرا دل ہے کہ رات نوں کڈھاں گی، رات نوں نا فیر سارے ستے ہوندے نیانے، تے اینا تھاں جیہڑا نا رات نوں کڈھ لیساں۔ باقی اج جیہڑی ایہہ مٹی پئی ہے ساری مکمل اج ختم کر دینی ہے میں۔ لو جی، منجیاں ہن میں پانیاں شروع کر دین ایس رخ دیاں۔ تے جیہڑا نا ایتھے بکرا بدھ جاندا ہے، اس نکر چ میں وچھا بنھ دینی آں تے گاں وچاری باہر ہی ٹھردی رہندی۔ بس تھوڑا جیہا آسرا ہوندا سی، پر او سردی بہت زیادہ لگدی سی تے انی ماڑی ہو جاندی، کیونکہ ایہہ ٹھنڈ جیہڑی ہے نا بہت زیادہ مناندیاں، نہ ایہہ زیادہ گرمی جر سکدیاں تے نہ ایہہ زیادہ سردی جیہڑا نا جر سکدیاں، کیونکہ گرم بہت ہوندی ہے گاں جیہڑی ہوندی ہے نا، بہت زیادہ گرم ہوندی۔ تے اس لئی تے میں آکھیا سی چلو نا ایہہ ویہلے ہو جاندے نا، اک ایتھے تھونی لا کے نا ایس تھاں تے، تے ایتھے تھوڑا جیہا نا چھپرا جیہا بنا دیندے دیوار نال ہی، دیوار دے، کیونکہ ساری رات گاں نوں نا ایتھے گاں رہندی، فیر اندر جیہڑا نا زیادہ چکڑ نہیں ہوندا۔ سردی تے نا بہت زیادہ چکڑ کر دیندیاں ہن۔ تے یا تاں تھلے فرش لگا ہونا تے فیر وی رولا کوئی نہیں ہوندا۔ مڑ او تھلے زمین کچی ہوندی تے او ٹر ٹر کے نا دو چار چفیرے گھم گھم کے ہک تھاں تے کھلے رہون تے فیر او گھنا چکڑ کر دیندے ہن۔ تے اونج وی ہن وچارے دن رات ہکے تھاں تے بس کھلے ہن۔ اگے باہر بنھیندے سن تے فیر او جنہاں دا تھاں سی، انہاں دی کڑی نے آکھیا، "تسی اتھے نہ بنھیا کرو۔" حالانکہ اوتھے صفائی وی کردے ساں تے تاں وی فیر انہاں اعتراض کیتا۔ ہن اوتھے اینا گند پیا ہے، اینا گند پیا ہے، ہن اتھے صفائی وی کوئی نہیں کردے۔ اسی آکھیا، چلو ساڈی تے خیر ہے، اللہ وارث ہے ساڈا وی۔ تے جے اج ساڈے تے نیویں دن، اللہ پاک کدی اچے دن وی کرے گا انشاءاللہ۔ تے اک تھاں تے بس وچارے بدھے ہن بوہے دے کول ہی۔ ہن ویکھو جی، میں وچھا بنھیا نال بڈولے دے، کیونکہ بالکل تھاں اس پاسے نلکا ہے، اتھے گاں بنھی ہے۔ تے جے دیہاڑی اتھوں اندروں کھول کے اتھے بنھنا وچھا، بکرا او بنھ دتا وچارا۔ تے جے اگر تھوڑی جنہاں واسطے تھاں کھلی ہووے تے شاید انہاں کو ہوا شوا لگے تے یا ایہہ چنگے ہون۔ ہن وچھا تاں وچارا ماڑا اینا ہویا جاندا ہے۔ صرف او نا جانور اکے تھاں تے بجھے رہ جاندے نے تے تاں واسطے فیر او اینا ایہہ پنگردے نہیں ہن جانور۔ چلو کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا، اللہ پاک ضرور دیسی۔ تے تھاں ویکھو کنا اک ہے، ساری ہن صفائی کراں گے۔ ایہہ روزانہ ہی صفائی اتھے کری دی ہے۔ فیر رات نوں نا جیہڑا پٹھا پُٹھا کھادا ہوندا انہاں، اس رات فیر پیشاب شوب کردے رہندے نے، چکڑ کر دیندے نے۔ جے اگر اس طرح اکداں ہی کر کے لگے نا تھلے فرش تے، فیر وی خیر صلا ہوندی، فیر او موتر شوتر سارا باہر رڑھدا رہندا۔ چلو خیر ہے، اللہ دی ذات پاک دا شکر ہے، بہت زیادہ اللہ سوہنے دا شکر ہے۔ اینا شکر کرنی آں نا کہ حد توں ودھ کے شکر کرنی آں، لکھ تے کروڑ واری اللہ سوہنے دا شکر ہے۔ تے ہن میری اگ گئی ہے مجھ، تے میں پہلاں اگ بال لواں کیونکہ لیٹ بہت ہو گئی ہے۔ فون آ گیا کم والیاں دا وی، تے میں روٹی بنا کے دے لواں انہاں نوں۔ اس بعد جے اگر دانش ماہی نے موبائل دے دتا تے فیر میں اوہدے موبائل تے ولاگ بناواں گی، جے اگر نہ دتا تے فیر خوش رہنا۔ کوئی نہیں، دو چار دن اوکھے آئے۔ فیر جیہڑا وی کم کم کرنا ہویا، کماد سردی دا ہے، فیر اوہدے نال ہی میں چھلیا کرنا نال جا کے۔ تے باقی جیہڑا دوسرا کم ہوندے، فیر لیبر ماشاءاللہ بہت زیادہ رلی سو، اپنے نال ہی بندے سو، فیر میں بندیاں انیاں دے وچ کیویں جانا کم کرن؟ او نال اک ادھی جنانی ہو تے فیر رولا کوئی نہیں ہوندا، فیر کلے نرے بندے ہوندے تے میں فیر کوئی نہیں جاندی، میں گھر ہی بس رہندی ہاں۔ تے باقی کوئی نہیں، اللہ پاک روزی دیوے گا انشاءاللہ ضرور۔ بس تہاڈیاں دعاواں چاہیدیاں نے، بہناں بھائیاں دیاں دعاواں کر دتیاں کرو اک غریب بہن واسطے۔ اس بہن نوں اللہ پاک چھت دیوے، بہت جلد دیوے، تاکہ میں اپنے بچے، اپنا مال لے کے تے سکون نال بیٹھی رہواں، مینوں کسے the tension نہ ہووے۔ بس تسی دعا کر دتی کرو۔ مینوں بہت زیادہ خوشی ہے کہ تسی ساڈے نال بہناں بھائی جڑے نے۔ اللہ پاک تہاڈے کم وچ برکت پاوے تے اللہ پاک تہانوں لمیاں زندگیاں دے تے اللہ پاک تہانوں تندرستیاں دے تے خوش رکھے، آباد رکھے۔ آمین۔ جی ماشاءاللہ، ماشاءاللہ، پریاں کی کر رہی ہیں سویرے سویرے؟ پراندے ویکھو آپ توں وڈے۔ السلام علیکم میرے انکل آنٹیو، کیا حال چال؟ تے آپ توں وڈے پراندے پا رہی نے، کنے مگر تیرے پراندا پایا ہے؟ آمنہ۔ آمنہ پا لیندی ہے؟ چیک کروا اکھاں۔ واہ، کمال کر دتی ہے۔ تے او پونیاں شونیاں کتھے نے؟ آ تے پونی لائی پھردی ہے، تے توں لا دتی ہے پونی، تینوں پراندے دا شوق لگ گیا۔ تیری آنٹی آکھنا میریاں آئیاں ہوئی چیزاں نہیں استعمال کیتیاں۔ کردیاں نے؟ کرنی ہے میں۔ اچھا، توں کرنی ہے؟ والیاں ہی پائی پھردی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کپڑے ہی پائے نی آنٹی اپنی دے۔ ہاں جی۔ بڑی گل ہے۔ تے عائشہ رانی، عائشہ رانی وی پائی ودی پپرے۔ چھونی ہن پپرے۔ ماشاءاللہ۔ اچھا۔ اچھا جی، چوڑیاں وی ہن۔ صحیح ہو گیا۔ ہاں جی۔ ایس طرح انج کر کے نا، آئے واہ، ایس طرح پچھاں نوں وال کر، سوہنے لگن گے، ہیں؟ امی، ایتھے، امی، ساڈے دوواں واسطے نکے۔ ہن توں اوندی پونی کر، سوہنی طرح کنگھی واہ کے، سوہنی اچھی طرح ویڑا نا پونی سوہنی وال، میری دھیاں بڑے سوہنے وال بناندیاں نیں نا۔ تے اپنی بہن دے آئے او تحفے پا لین، اسی استعمال کر لین۔ تے اک ایہہ جتی جیہڑی اے کلیجی، ایہہ عاصمہ نے پا لئی اے، ایہہ کالی جتی فاطمہ نے پا لئی اے، تے ایہہ جتی میں پا لئی اے، کیونکہ میں تے فیر کم کرنا ہوندا پٹھا باڑے دا باہر جا کے، تے میں کہیا مینوں ایہہ ہی صحیح اے۔ ہاں جی، ایہہ جتی تینوں نہیں پوری آندی عائشہ، تینوں ایہہ جتی نہیں پوری آندی۔ ہاں، کنجو اپنا وال وول تے آ بسترے بسترے کنجو، چھیتی کرو، میں روٹی بنا لواں، ہیں؟ ہاں، اینوں دو پونیاں لا دے۔ ہاں، سوہنی طرح دو پونیاں لا کے آ۔ کرن لگی اے؟ اتے چڑھ کے کی کرن لگی اے؟ پونیاں چان لگی اے؟ ایہہ ایتھے رکھیاں ہوئیاں نیں چیزاں لکا کے۔ کوڑیاں۔ تھلے لہہ جا، سٹ لگدی اے۔ کی شے؟ تے اپنے وال تاں وڈے کرو نا، فیر پراندیاں ہی پتر پواواں گی۔ نکیاں نکیاں کیچریاں تے پونیاں کنیاں ہن، او تاں مکنیاں نہیں تہاڈی زندگی وچ، جنیاں کہ تہاڈی آنٹی نے گھلائیاں تہاڈے لئی۔ اپنی آنٹی دا شکریہ ادا تسی کیتا ہی نہیں۔ شکریہ آنٹی انکل۔ ہاں۔ آنٹی جی آکھ، شکریہ تمہارا۔ آنٹی جی، شکریہ تمہارا۔ ماشاءاللہ۔ ایہہ کی ہو رہیا جی؟ ایہہ ہن کیندے بوٹ پائی کھلی ایں؟ عائشہ، کیندے بوٹ پائی کھلی ایں؟ آپاں دے؟ تے تینوں پورے ہین سہی، میں آدے پتر کا نویں لایا۔ اچھا، ہیں؟ اینوں وی لاؤ اک پونی، ایہنے رات نوں کھول دتی آہی۔ اینوں لاؤ پونی، وال ایندے وڈے وڈے ہوئے کھڑے۔ کوڑے سر آلی۔ ایہہ میری کوڑی جئی اے، کوڑی جئی۔ صبح صبح ہی اٹھ بہندی اے نال ہی۔ چوڑیاں۔ کنگھی واہ کے، کنگھی واہ کے۔ تیل تھوڑا جیہا لا کے نا تے کنگھی واہ، مڑ سوہنی لگسی۔ جی بسم اللہ، ماشاءاللہ۔ راتی بنایا سی اسی آلو تے گوبھی، لیکن سالن تے بالکل تھوڑا جیہا بچیا سی۔ چلو کوئی نہیں، تھوڑا تھوڑا لا کے کھا لاں گے۔ تے میں گرم کرن لگی، سب توں پہلاں چاہ بنائی اے، چاہ بنا کے تے ہن سالن گرم کرن لگی۔ آٹا ماشاءاللہ نال گن کے رکھ دتا اے تے روٹی بنان لگی ہاں میں۔ میں ہن توا دھو لواں، توا دھو کے فیر روٹی بناواں گی۔ جی بسم اللہ، توا دھو کے میں لے کے آ گئی ہاں تے لگی ہاں ہن روٹی بنان۔ بسم اللہ۔ بسم اللہ۔ اگ دی وی منتاں کر کر کے تے اگ نوں بالی دا اے۔ اوندیاں منتاں کری دیاں کہ میرے سر نوں درد بہت زیادہ ہوندی، توں جیہڑا نا مینوں تھوڑا کھپایا کر۔ مینوں کھپاندی بہت زیادہ اگ وی اے۔ انی ٹھنڈ دے وچ فیر اگ وی نہیں بلدی اے۔ بسم اللہ، برکت نال۔ دیکھو جی، میرے ہتھ کالے ہوئے، اینے کالے نیں۔ ایہہ نہ تسی میرے بھیناں بھائیاں کہیا کہ خورے ایہنے ہتھ نہیں دھوتے تے ایہدے ہتھ اس طرح دے تے روٹیاں بنان لگی اے۔ میں تاں سب توں پہلاں اٹھنا اے، منہ ہتھ دھونا اے، منہ ہتھ دھو کے اس بعد فیر میں روٹی شوٹی بنانی ہوندی اے، ٹھیک اے نا۔ ایہہ کل میں لائی سی کالی مہندی اپنے خاوند نوں، تے اوہ تاں واسطے میرے ہتھ کالے ہو گئے، کیونکہ میں اگے شاپر لاندی ساں، فیر کل کوئی نہیں، جلدی بہت زیادہ، شاپر شوپر کوئی نہ لایا۔ تے اونج ویسے میں نا کنگھے نال وی لا لینی، برش نال وی۔ تے میں آکھیا چلو میں مٹی لانی اے تے آپے ہی جیہڑا نا لہہ جانی اے ساری کالا کلک۔ جدوں ہن میں مٹی لاواں گی نا، ساری سمل کے لہہ جانی اے، کوئی نہیں، ذری وی نہیں رہنی، صرف جیہڑے نا ناخناں تے رہ جانی اے۔ تے ٹھیک اے، چلو آپے لہہ جاوے گی ناخناں دی وی۔ جی بسم اللہ، روٹی گئی میری بن تے میں لگی آں دین۔ تے جنھے میرے بھیناں بھائی نے کھانی اے تے اج ماشاءاللہ نال آلو گوبھی دا سالن اے تے پرونٹھے نال پکے نیں، ماشاءاللہ بہت پیارے نیں۔ لو جی کھاؤ روٹی، اج تسی ساڈے کول ہی بیٹھ کے کھاؤ۔ اگ چیک کرو جی، کیسی بلدی پئی اے، اساں ذلیل ہونے آں۔ میں تاں پھوک مار مار کے اونج ہی تھک جاندی، سر دی پیڑ اگے نہیں جاندی۔ کوئی نہیں، اللہ پاک کدی بدلے گا۔ اللہ انشاءاللہ بدلے گا دن، انشاءاللہ ضرور۔ میرے بھیناں بھائیاں دی دعاواں نال انشاءاللہ ساڈے غریباں دے وی دن بدلے گا اللہ پاک ضرور۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ عائشہ رانی کدے آ گئی سویرے سویرے؟ تے کی کیتی ونی اے؟ ہیں مائی؟ پونا لایا اے؟ پونا کتھے لایا اے؟ ایتھے پونا لایا اے، ماشاءاللہ۔ کنے لایا اے؟ پونا کنے لایا اے؟ آپاں لا دتا اے۔ رونق سویرے سویرے کھول دتیاں۔ مرغیاں کھول دتیاں نیں۔ آ میری مٹی دے نال مٹھاں کرنیاں نیں۔ ایویں کچھ نہیں تے میں تیرے کول چوانیاں نیں۔ ہاں، انہاں دیاں نیں اوہ گوہا ہور شے، مٹھاں ہور شے نیں، چگی جاندیاں دانے۔ چکوری ماشاءاللہ نال ہی انہاں دے رلی ودی اے۔ بسم اللہ، ماشاءاللہ، روٹی پانی کھا پکا کے تے میں آ گئی ہاں باہر۔ تے لیبر ساڈی ماشاءاللہ کم کار والی آ گئی سی ایتھے ہی ساڈے دروازے تے۔ تے سویرے سویرے ہور انہاں نوں کم لبھا نہیں تے اوہ میچ ہی کھیڈن لگ گئے نیں۔ تے ماشاءاللہ علی محمد جیہڑا اے اوہ جیہڑا لگا اے میچ کھیڈن، تے دوسرے جیہڑے نال دے نیں اوہ بالاں کران لگے نیں تے اوہ انہاں کولوں جیہڑا نا آؤٹ نہیں ہو رہیا۔ تقریباً اینوں ادھا گھنٹہ ہو گیا اے تے لگا اوہ کلا ہی اے۔ چیک کرو، خاوند میرا اوہ پچھے کتھے ودا اے، بالاں کران لگے۔ علی ماری جا انہاں نوں چھکے۔ نہیں جی، مس بال ہو گئی۔ کی لے کے آ گئی توں؟ ایہہ ہن کنے دی آئی ہن گیندیاں؟ 10 دی۔ لو جی، کیچ نہیں انہاں کول ہویا۔ اج کم والے ویہلے سن، انہاں آکھیا چلو شوق ہی اسی پورا کر لئیے۔ چنگی انہاں دی ورزش کرسی، نکا جیہا۔ کنے ہو گئے؟ 20 ہو گئے۔ تے نکے بچے ایتھے لگے سن کھیڈن، تسی کھیڈن دینا انہاں نوں ایتھے؟ لا۔ آہدے پاپا نوں انہاں چھکے مرائی جانا اے۔ جی، علی محمد دے پاپا دی واری آ گئی۔ آ لو جی، آؤٹ ہو گیا جی۔ ہن اینوں تسی آؤٹ کرو، جیویں اگے کری جاندے آوے، لگاتار سارے آؤٹ کری جاندے آوے۔ کیمرے مین نوں نہ مار دیوے گیند۔ نہیں، کیچ کرو ہن۔ استاد جی، دھیان نال۔ اے لو جی، کیچ نہیں ہویا۔ پکڑو، پکڑو بیٹا۔ اوئے ہوئے، اتنی سپیڈ میں بال نہیں بھگاتے۔